کملی والے آقا علیہ الصلوۃ والسلام تے حضرت جبریل امین وحی لے کے آئے تے آیت پاک کیڑی ہے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ جبریل وحی لے کے آئے کہ قیامت دن ہر انسان پل صراط تو گزرنا پڑے گا۔ یہ تو سنے آجے نا کہ تلوار نالو تیز تے وال نالو باریک پل صراط پل لوگ کہندے نے 500 سال دا پل ہے، پر میں اگر عشق دی وادی وچ جا کے گل کراں تے پل سیدھا نہیں ہوندا، پل تے چڑھنا پیندا ہے، ٹرنا پیندا ہے، اترنا پیندا ہے۔ صوفیاء فرماتے ہیں 500 سال پل دے اوتے ٹرنا ہے، پر 500 سال چڑھنا پوے گا، 500 سال اترنا پوے گا۔ 1500 سال دی صوفیاء فرماتے ہیں پل صراط دا راہ ہے، تلوار نال تیز ہے، وال نال باریک ہے، گناہاں دیاں پنڈاں سر تے چک کے اس پل تو گزرنا پوے گا۔ جبریل جدوں یہ آیت پاک لے کے آئے نا، کملی والے دے دل نوں خم لگ گیا، یا اللہ امت بڑی گناہگار ہے، گناہ دیاں پنڈاں چک کے یا اللہ پل صراط تو کیوں گزرے گی؟ سرکار دو عالم او کمرے چ وڑ کے سجدے چ سر رکھ کے دن بھی رو رہے تے رات بھی رو رہے، دن بھی رو رہے تے رات بھی رو رہے، یا اللہ میری امت پل صراط تو کیوں گزرے گی؟ او امت ہے جنہیں کدی نبی نو یاد نہیں کیتا، پر چلے آ اس نبی دا غلام ہے جڑا نبی ہر سال تینوں یاد کردا رہیا ہے، تینوں تے کدی نبی دی یاد نہیں نہ آئی، پر تیرا نبی تینوں ہر سال یاد کردا رہیا ہے۔ اج تو دور آ گیا ہے کہ اج سانوں تھانے وچ جا کے اجازت لینی پیندی ہے کہ محفل میلاد کرا لئیے، نبی دا ذکر کرا لئیے، پر اس نبی دے غلام جڑا ہر سال تینوں یاد کردا رہیا ہے، جس نبی نے غاراں تے یاراں چ بیٹھ کے تیرے واسطے تے میرے واسطے دعاواں کیتیاں نے، کملی والے نو کم لگ گیا، دنے بھی رو رہے، رات بھی کملی والے رو رہے نے، کنے میرے آقا وانگوں ساڈے لئی رونا ہے، کنے میرے آقا وانگوں ساڈے لئی رونا ہے، انہیں میرے آقا وانگوں ساڈے لئی رونا ہے، او دے جے سونا کوئی ہویا ہے نہ ہونا ہے۔ کون دیوالی اندر وڑ کے دن بھی روندے نے، رات بھی روندے نے، کملی والے دے دل وچ پل چین نہیں۔ سرکار دو عالم ایک دل ٹرے ٹرے پہاڑاں وچ چلے گئے، ایک پہاڑ دی غار وچ جا کے روندے نے، نالے روئی جاندے نالے دعاواں کردے نے، عرض کردے نے ربی حبلی امتی، ربی حبلی امتی، ربی صلی امتی، میرے آقا رو رو کے دعاواں پہ کر دینے۔ ادھر مدینہ طیبہ دے اندر صحابہ فرما دینے، اسی سارا دنوں دیکھ دے کملی والے نظری نہ آیا ہے، صحابہ کملی والے نو ڈھونڈ دے پھر دینے، اجی کملی والا کدھرے نظری نہیں آ رہا، او صحابہ جنہاں نے کبھی ایک پل بھی یار دے بغیر نہیں گزاریا، اج سارا دل گزر گیا ہے، کملی والے نظری نہیں آ رہے۔ صحابہ ایک دوسرے نو پوچھنے لے کدھرے یار بیٹھے آئی، صحابہ کے راؤں دی دل دی دنیا اجڑ گئی ہے، نوجوانوں ایک دل گزریا، دوسرا دیاڑا بھی گزریا، تیسرا دیاڑا آ گیا، مدینہ طیبہ آج قیامت صغرا برپائے ہو گئی، لوکاں دی چیخاں نکل گئی، آج تیرا دیاڑے گزرے نہیں یار نظری نہیں آیا، کملی والے کدھرے نظری نہیں آ رہے۔ صحابہ مسجد نبی دیاں دیواراں لگ کے پیروں دینے، کملی والے دے منبر ول ویکھ ویکھ کے پیروں دینے، کملی والے آقا دی جدائی دے اندر سیدہ زہرا پاک روندیاں نے، مدینے دیاں عورتاں کٹھیاں ہو کے زہرا نوں تسلیاں پیاں دیندیاں نے، صحابہ فرماندے نے گلیاں سجیاں ہو گئیاں، کدھرے یار نظری نہیں آ رہا، صحابہ کملی والے نوں ڈھونڈتے پھردے نے، یار کدھر چلیا گیا؟ ابو ہریرہ فرماندے نے میرے دل نوں آرام نہیں آ رہا، فرماندے نے میں گلی
نبیاں جو روندیا مدینے دی وادی جو باہر جنگل والے آ گیا کملی والے نو جنگل جو ڈھونڈ دے پہ پھر دینے فرما دل میں پھر دیا ایک بکریاں چارن والے آجڑی نو ویکھیا آجڑی پیا بکریاں چار دائے روندے روندے آجڑی دے نیڑے آ گئے فرمان لگے آجڑی کدھر میرا یار ویکھیا آجڑی کہن لگا نکی جانا تیرا یار کون ہے نہ تیرے یار نو ویکھیا ہی نہیں مینوں کی پتہ تیرا یار کیڑا ہے دس دے صحیح تیرا یار کون ہے فرمایا میرا وہی یار ہے او جگ دا وی یار ہے جگ دا وی یار ہے او رب دا وی یار ہے تے لگا کچھ تے دس تیرا یار کون ہے کیویں دا پھر میں تینوں دسا میں ویکھیا کہ نہیں بھائی ریاض میں نے کہہ رہے سنے شیر ضرور سنا دے آجے نہ سناوا میرا گزارا نہیں ہونا میرا ایمان کہتا جدو آجڑی نے پوچھا ہوئے گا نا تیرا یار کیویں دا ابو ہریرہ بول کے فرمان لگے کی دسایو تے تند موتیاں دیاں لڑیاں او دے تند موتیاں دیاں لڑیاں او دے راواں وچ حوراں رہن کھڑیاں تے اکھاں وچ گزرتی سرمیں دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیوں مئی آمینہ داؤ تے بابل ہے او پیاری فاطمہ داؤ قدیمی شہن شاہ علی گھرانہ حسین و حسن داؤ لجپال نانا زلیخا اس مجھے بے خلندی کدے پیچھے نہ یوسف شامی دے پہندی تے سروں ننگیو آندی بچے مدینے جتھے بس دے میرے عربی نگینے آجڑی اتنو کی دسا میرا ماہی کونے زلیخا اس نو جے بیخ لیں دے کدی پچھے نہ یوسف شامی دے پہندی سروں ننگی او آندی وچ مدینے جتھے بس دے میرے عربی نگینے فرمایا انج دائی میرا یار انج دائی میرا یار آجڑی کہنے لگا پھر جے تیرا یار انج دائی تے میں تے کوئی نہیں ویکھیا میں نہیں تیرا یار ویکھیا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ چیزاں مار کے رون دل میرا ماہی کتے ٹر گیا اجڑی کہن لگا رون والے ایک گل سنی جاؤ تیرا یار کے نہیں ویکھیا مگر اج تین دن گزرنے میں بڑی عجیب گلاں پیا ویکھنا وا میں بکریاں چارن جنگل وچ آونا وا اج تین دن گزرے نے نہ میریاں بکریاں کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے غار دے بوے کے جا کے اپنے منہ رکھ کے روندیاں نے غار وچوں کسے تے روندیاں آوازاں آوندیاں نے بکریاں بھی غار دے بوے کے جا جا کے روندیاں نے ابو ہریرہ چیخاں مار کے ادھر دوڑ پے لگدا میرا یار اوتھے پیا بسدا ہے
ابو ہریرہ فرماندے نے میں غار وچ آیا کملی والے سجدے تے سر رکھ کے پہ روندے نے میرے آقا رو رو کے کہندے نے یا اللہ امتی رب امتی رب حبلی امتی رب سلم امتی کملی والے دے اتھرواں دے نال غار وچ چکڑے ہو گیا ابو ہریرہ روندے آ کے کملی والے نے جھپا مار لیا عرض کی تھی سونیا اٹھ کملی والیا کیڑا کم لگ گیا آجا کملی والے مدینے چلیے دنیا اجڑ گئی آجا سونیا غلام مر چلے کملی والے آئے اٹھ کیڑا کم لگ گیا میرے آقا اٹھ دے نہیں سجدے سے روندے جا رہے ابو ہریرہ روندے مدینے آ گئے نالے روندے نالے گلیاں چ کہندے صاحب آؤ کملی والے مل گئے نے آؤ کملی والا غار وچ پیا روندا صحابہ دیاں دوڑاں لگ گئیاں روندیاں سارے غار وچ آئے ابو بکر صدیق نے کملی والے نو جھپا مار لیا عرض کیتی کملی والے مر چلے کلیجے پھٹ جان گے کملی والے اٹھ دید کرا دے سونیا دس رونا کیوں ہے میرے آقا زاروں کی تاروں دے جا رہے اپنا سر نہیں اٹھا رہے امتی دی آوازان کملی والے کسے بھی سن دے نہیں اج روندے جا رہے صحابہ نے روندیاں فرمایا جاؤ کوئی انہوں بلا کے لیا جن ویخ کے نبی نو چین آندا ہے سلمان فارسی روندے روندے سیدہ زہرا کو لے آئے سیدہ زہرا بابا دے غم چھپیاں روندیاں نے دروازہ کھڑکایا پوچھیا گیا کون ہے زہرا دے بھوبے دا غلام سلمہ ہونے آیا حضور کی طرح آئے ہو فرمایا زہرا کملی والے غار پہ روندے نے کملی والے سر نہیں اٹھا رہے ذرا جلدی آیا ہو جائے سیدہ زہرا نے جلدی نال اپنے سر سے چادر لئی پردہ کر کے ٹریاں نوجوانوں مدینے دیاں عورتاں نے گھیرا پایا سیدہ زہرا روندیاں غار وچ آئیاں آگے کملی والے نو جھپا ماریا رو کے کہندیاں بابا اٹھ تیری بیٹی زہرا آئی اٹھ سونے سینے نال لال اج تیرے دیارے گزرے بابا میں میٹھے اور نہیں کملی والے بیٹی آئی ہے کملی والے دی زہرا بیٹی آئی میرے نبی نے سجدے جو سر اٹھا لیا آقا نے بیٹی نو سینے نال لایا بیٹی نے رو کے عرض کی تھی بابا روندے کیوں کملی والے وجہ تھی ہے میرے آقا نے فرمایا بیٹی زہرا جبریل قرآن دی آیت لے کے آئے اللہ نے فرمایا وَإِنِ الْحُكْمُ لِلَّهِ وَإِذَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا اللہ نے فرمایا پل سے رات ہر زیرون گزرنا پڑے گا میں رونا میں قیامت دیا دے اپنی پل سے رات امت نو گزارنا چاہنا میں رونا میری امت دے سر سے گناواں دیا پنڈائیں ہون گیا پل سے رات کیویں گزرے گی میں امت دا کم لئی جاندے سیدہ زہرا اپنے بابا دے سینے نہ لگ گئیاں رو کے کہنے لگیاں بابا چپ کر جاؤ تسی روو نا میں رب نال اپنی گل کر لینی سیدہ زہرا پاک نے حضرت ابو بکر صدیق والے میں کہنے لگی ابو بکر جی یا تسی میرے پاپا دی امت بڑے رہا تو صدقے ہوندے ہو ابو بکر فرمان لگے کملی والے دیے بیٹیے میں وعدہ کرنا قیامت میں جنت نہیں جاواں گاؤ جب تک نبی دی امت بڑے رہے پل صراط نہ گزر گئے سیدہ زہرا پاک نے مولا علی والے بیٹھے آئے کہنے لگی علی تسی میرے پاپا دی امت جوانا تو قربان دے ہو فرمان لگے زہرا میں وعدہ کرنا قیامت میں جنت نہیں جاواں گا جب
تک نبی دی امت جوان پل صراط نہ گزر گئے فرما دیا میں میرے پترو تسی نبی میرے بابل دی امت بچیاں تے قربان ہو جاؤ حسنین کہن لگی امی جان وعدہ کرنے قیامت نو جنت نہیں جاؤں گے جب تک نبی دی امت دے بچے پل صراط نہ پار کر گئے تیری اپنے بابل دے سینے نال لگ گئی کہن لگیاں بابا رونا نہ قیامت نو جنت نہیں جاؤں گی جب تک تیری امتیاں عورتاں پل صراط نہ گزر جان کملی والے بھی روندے صحابہ بھی روندے ذرا بھی رو رہیاں اچانک جبریل امین آ گئے عرض کی سونیا تیرا رب کہندا اپنی بیٹی نو کہتے رونا اسی تینوں روندیاں نہیں ویکھ سکدے رب کہندا سونیا ذرا نو کہتے رونا جویں آکھے گی قیامت نو اوویں کر لو حضرت انس دے گھر مہمان آئے کھانا کھلایا تے جڑے دسترخوان تے کھانا رکھیا سی نا وہ دسترخوان گندا ہو گیا حضرت انس بن مالک نے اس طرح کر کے دسترخوان اکٹھا کیتا تے تندور پہ بلدا سی وچ سٹ دے پرونے کہنے لگے لاجپال حضور صحابی رسول ہو اگر پونا گندا ہو گیا دسترخوان گندا ہو گیا تے دھو لو ساڑ کیوں دیتا جی فرماندے نے چپ کر کے ویکھی جاؤ تھوڑی دیر بعد گئے تے تندور وچ جو دسترخوان کھولیا تے دسترخوان سڑیا نہیں صاف ہو گیا پوچھیا حضور کپڑے نو اگ ساڑ دے دیئے تہاڈے کپڑے نو کیوں نہیں ساڑیا فرماتے نے ہر کپڑے نو اگ ساڑ دیندی پر ایک کپڑا عام کپڑا نہیں حضور دی کی شان ہے فرمایا جی میں تسی آئیو ایک دن کملی والا بھی پرونا بن کے آیا تے کھانا کھا کے نا تے اس دسترخوان دی نا ایک نکر نال کملی والے ہاتھ صاف کیتے سن فرماتے نے وہ دن گیا تے آجدہ آیا جدوں بھی گندا کدے ہو جاندا ہے آگے جو سٹ دینا اگ صاف کر کے باہر کر دے آگے نو ساڑ دی نہیں نو ہاتھ نبی دے لگ گئے